بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت سیدنا امام محمد بن اسماعیل البخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ اور حضرت سیدنا امام مسلم بن الحجاج القشیری رحمۃ اللہ تعالیٰ علیہ، انہاں دوواں بزرگاں نے اپنی اپنی کتاب دے اندر اپنی اپنی سند دے نال حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کولوں روایت کیتا ہے۔ آپ نے ارشاد فرمایا کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، لا یلدغ المؤمن من جحر واحد مرتین، او کما قال علیہ الصلوٰۃ والسلام، کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ مومن اک سوراخ توں دو مرتبہ، دوسری مرتبہ دوبارہ نہیں ڈسیا جاندا، یعنی اک سوراخ توں دوجی واری مومن بالکل نہیں کاٹیا جائے گا۔ مطلب اس دا کی اے؟ محدثین نے وضاحت وچ فرمایا کہ اس حدیث پاک دا شان نزول، نبی کریم علیہ السلام نے اک اس موقع تے ارشاد فرمایا سی کہ مومن اک سوراخ توں دو مرتبہ نہیں ڈسا جاندا۔ جس سوراخ توں پہلے مومن نے ڈنگ کھا لیا ہووے، بچھو وغیرہ دا یا سپ دا، اگر مومن دوبارہ اسے سوراخ تے پیر پھر رکھے یا ہتھ، جو وی چیز اے، ایہدا مطلب اے کہ اوہ سمجھدار نہیں اے۔ یعنی نبی کریم علیہ السلام دے فرمان دا مطلب اے کہ بندہ جتھوں اک واری نقصان کرا لیندا، دوجی واری اس جگہ تے بالکل پیر وی نہیں رکھدا۔ محدثین نے لکھیا کہ اک کافر شاعر سی، شعر کہندا سی۔ اوہنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اور مسلماناں دی مخالفت وچ بڑے سخت ترین توہین آمیز اشعار کہے سی۔ غزوہ بدر دے موقع تے جنگ بدر وچ اوہ گرفتار ہو گیا۔ اوہنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کولوں گزشتہ گناہواں دی، گزشتہ غلطیاں دی معافی منگی۔ اوہنے کہیا، آئندہ میں اس حرکت توں باز رہواں دا، اس دا وعدہ کرنا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اوہنوں چھوڑ دتا۔ جس ویلے چھوڑ دتا، بعد وچ دوبارہ اوہ اسے حرکت وچ مشغول اور مصروف ہو گیا۔ پھر غزوہ احد دا موقع آ گیا، جنگ احد دا۔ اوہ غزوہ احد وچ دوبارہ گرفتار ہو گیا۔ جے دوبارہ گرفتار ہو گیا نا، تو اوہنے دوبارہ معذرت کیتی، معافی منگی۔ تے صحابہ کرام علیہم الرضوان نے وی جسے اوہنے دوبارہ معافی منگی نا، تے نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ سفارش کیتی، یا رسول اللہ، معافی منگدا پیا تے معافی دے دتی جائے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے پھر ارشاد فرمایا کہ مومن اک سوراخ توں دو مرتبہ نہیں اس نوں کاٹا جاندا۔ اک سوراخ توں دو مرتبہ نہیں ڈسیا جاندا۔ اور نبی کریم علیہ السلام نے اوہنوں رہائی نہ بخشی، یعنی اوہدی معذرت نوں قبول پھر دوجی مرتبہ جس ویلے اوہنے کیتی، نہ کیتا۔ یعنی جس سوراخ توں اک مرتبہ بچھو نے کٹ لیا وے، اس سوراخ توں دوبارہ انگلی مت ڈالو۔ جس شخص کولوں اک مرتبہ دھوکا کھا لیا وے، دوبارہ اس دے دھوکے چ نہ آوو۔ نہ آوو، بالکل ایہی مطلب۔ نبی کریم علیہ السلام نے فیر حکم ارشاد فرما دتا کہ اوہ جیہڑا شاعر سی جنے پہلے معافی منگی سی تے معافی لبھ گئی سی، تے فیر اپنی حرکت توں باز نہ آیا وعدہ کرن دے باوجود، فیر دوسری مرتبہ گرفتار ہویا تے معافی منگی، معافی نہ دتی، تے نبی کریم علیہ السلام نے بدلے وچ حکم کی جاری کر دتا سی؟ کیونکہ اوہنے توہین آمیز اشعار کہے سن نبی کریم علیہ السلام دی شان وچ وی اور مسلماناں دے بارے وی۔ تے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے حکم دتا تے اس شاعر نوں قتل کر دتا گیا۔ تے اتھے نبی کریم علیہ السلام فرمایا سی کہ مومن جتھوں اک واری ڈنگ کھا لوے، اوتھے دوجی واری نہیں انگلی اوہنوں ڈالنی چاہیدی۔ اور جتھوں اک واری دھوکا کھا لوے، اوتھوں اوہنوں دوسری مرتبہ باز رہنا چاہیدا، دھوکے وچ نہیں آونا چاہیدا۔ اسے واسطے میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ کھڑی شریف والے، انہاں فرمایا نا، دانش مند نوں سپ نہیں لڑدا اک کھڈوں دوجی واری۔ مڑ مڑ دھوکا کھان محمد بخشا مت جنہاں دی ماری۔ کہ جنہاں دی عقل کم نہ کرے، اوہ فیر دوبارہ اوتھے جاندے نیں۔ تے جتھوں اک واری نقصان کراون، اوتھے بالکل نہیں جاندے۔ مزید اس تے میں تبصرہ نہیں کرنا، ہر بندہ سوچ لے کہ اج مسلماناں دے زوال دے کئی اسباب نیں، انہاں وچوں اک سبب ایہہ وی اے کہ قرآن جے کہندا اے کہ یہود و نصاریٰ تہاڈے دوست نہیں ہو سکدے۔ نہیں ہو سکدے۔ جدوں قرآن نے فرمایا کہ اوہ تہاڈے دشمن نیں، اوہ تہاڈے نال راضی نہیں ہو سکدے جدن تک تسی مسلمان ہو۔ قرآن کریم وچ ہے کہ ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم۔ یہودی اور عیسائی، اے مسلمانو، تہاڈے نال راضی نہیں ہو سکدے۔ ہاں، اک صورت وچ راضی ہو سکدے نیں کہ تسی دین اسلام چھڈ کے انہاں دا دین قبول کر لو، انہاں دی پیروی کر لو۔ تے قرآن دے فیصلے برحق نیں۔ اسیں جس وقت پالیسیاں انہاں کول بنوانیاں نیں تے نقصان کھانا اے۔ فیر جے اک واری نقصان کھا لیا اے تے دوجی مرتبہ فیر چلے جانے آں، فیر نقصان کھانے آں۔ مطلب ایہہ وے کہ جس ویلے اک واری دھوکا کھا لیا، دوجی واری کیوں کھان جانے آں؟ ایہدا مطلب اے اساں کامل مومن نہیں یا سمجھدار مومن نہیں اے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفيقي إلا بالله۔